السلام علیکم ناظرین، بھلیکھا ٹی وی دے نال میں ہاں اعظم توقیر۔ ناظرین، گوجرانوالہ ڈویژن کئی حوالیاں نال بڑا مشہور ہے، خاص کر کے پہلوانی دے حوالے نال بڑا مشہور ہے۔ ہور وی بڑے ڈھیر سارے حوالے نیں، لیکن اج کل ایہہ ڈویژن جس چیز دی زد وچ آیا ہے، اوہ بڑی شرمناک ہے، اور اوہ وے ہیٹھ اتے زیادتی دے واقعات۔ اج جیہڑا واقعہ میں تہاڈے کول لے کے آیا واں، ایہہ سنن توں بعد تہاڈے رونگٹے کھڑے ہو جان گے۔ صرف زیادتی نہیں، ایہہ گل اس توں بہت اگے دی ہے۔ تھانہ قلعہ دیدار سنگھ دے نال اک پنڈ ہے لدھے والا، اوتھے دا واقعہ ہے جناب۔ 22 ورھیاں دی اک کڑی ہے جیہدا ناں ہے عطیہ، اوہنے خودکشی کر لئی ہے۔ خودکشی کرن توں بعد پولیس آ گئی ہے، ڈیڈ باڈی لے گئی ہے۔ گھردیاں نے کہیا جی کہ اسی کچھ کرنا نہیں چاہندے، کوئی کارروائی نہیں، ظاہری بات ہے بچی ساڈی نے خودکشی کر لئی ہے کنک والیاں گولیاں کھا کے، تے اسی ایہدی تدفین کرنا چاہندے ہاں۔ اوہناں نوں ڈیڈ باڈی مل گئی ہے، اوہناں جا کے اوہدی تدفین کر دتی ہے۔ تدفین کرن توں بعد جیہڑے معاملات سامنے آئے نیں، اوہ بڑے بھیانک نیں۔ اوہناں واقعات نوں ویکھ کے تے بندہ شرم نال ڈب کے مرن والا ہو جاندا ہے کہ انج وی ہو سکدا وے۔ ہوندا کی ہے جناب عالی کہ اوہدی تدفین توں بعد اگلے دن ویکھیا کہ اوہدی قبر کھلی ہوئی سی۔ نہ صرف کھلی ہوئی سی بلکہ قبر کھول کے نسدے لوکاں نوں وی گھردیاں نے ویکھ لیا کہ کون سن۔ فیر گل جدوں کھلری ہے تے وقوعے دا، پورا وقوعہ جیہڑا ہے اوہدا پتہ ایہہ چلیا ہے کہ بیسیکلی ہویا ایہہ وے کہ عطیہ کڑی جیہڑی 22 ورھیاں دی سی، اوہدے نال دا اک پنڈ ہے، اوتھوں دا اک منڈا ہے اشتیاق اوہدا ناں ہے، اوہدے نال اوہدے کدھرے مراسم بنے، اوہدے نال تعلق بنیا۔ اک تے اج کل جیہڑی ہے محبت ہے نا، خاص کر کے سوشل میڈیا عام ہون توں بعد جیہڑی محبت ہے نا، ایہدی وی کوئی سمجھ نہیں آ رہی کہ لوک کیہدے کیہدے نال محبت کر لیندے نیں۔ جے کر لیندے نیں تے اوہدا انجام کی ہوندا ہے، روزانہ اسی ایہہ ویکھدے وی پئے ہاں۔ فیر وی بچیاں اور بچے جیہڑے نیں اوہ بے راہ روی دا شکار ہوندے جا رہے نیں۔ صرف شکار نہیں ہوندے جا رہے بلکہ اک اذیت ناک انجام ول ودھدے پئے نیں۔ اچھا، ایہہ کڑی دے تے اس منڈے دے آپس وچ تعلق بن جاندے نیں، 6 کو مہینے لنگھ جاندے نیں۔ اوہ منڈا جیہڑا ہیگا ہے، جیویں اج کل دے منڈے کردے نیں، اوہدیاں ننگیاں ویڈیوز بنا لیندا ہے۔ ننگیاں ویڈیوز بنان دے پچھے دو تن قسم دیاں چیزاں ہوندیاں نیں۔ اک تے ایہہ ہوندی ہے کہ کل نوں جے ایہنے مینوں چھڈیا تے میں ایہنوں بلیک میل کر کے، ایہہ ویڈیو وکھا کے ایہنوں میں اپنے نال رکھاں گا۔ دوجا ایہہ شیخی وی ہوندی ہے منڈیاں نوں کہ ایہہ جیہڑی ویڈیو ہے میں اپنے دوستاں نوں وکھاواں گا کہ ایہہ ویکھو ذرا میرے کارنامے۔ اچھا، ایہناں دے آپس وچ مراسم ہوندے نیں، اوہ ویڈیو وغیرہ بنا لیندا ہے۔ اس توں بعد گھر والیاں دے مطابق منڈے والے جیہڑے نیں اوہ ساڈے کولوں رشتہ منگنا شروع کر دیندے نیں۔ اسی رشتے توں انکار کر دتا اور اوہناں دا ترلا منت کیتا کہ اس کڑی دی دوجی بھین فیصل آباد ویاہی ہے، جیہڑی فیملی which ہے، اوتھے ہی اساں ایہدی پہلے منگنی کیتی ہوئی ہے۔ جے اسی ایہہ رشتہ اوہناں نوں نہ دتا تے ساڈی وڈی بچی، اوہدا گھر وی خراب ہو جائے گا۔ تہاڈی مہربانی، تسی اس کم توں پچھے ہٹ جاؤ اور باز آ جاؤ۔ ایہہ کہانی ہے، اس کہانی دے کئی پہلو وی ہو سکدے نیں۔ اچھا، اس توں بعد کی ہوندا ہے؟ بقول گھر والیاں دے، بچی دے گھر والیاں دے، کہ اوہ منڈا جیہڑا ہیگا اوہ بلیک میلنگ تے اتر آؤندا ہے۔ اوہدے، کڑی دے اک کزن نوں پتہ چلدا ہے، کڑی دسدی ہے اوہنوں کہ انج انج فلانا منڈا اشتیاق جیہڑا ہے اوہ مینوں بلیک میل کر رہیا۔ اوہنے کہیا، بیٹا کیوں بلیک میل کر رہیا؟ اوہنے کہیا کہ میں کوئی چول مار بیٹھی ہاں تے اوہدے کول میریاں ویڈیوز نیں، اس ویڈیو راہیں مینوں بلیک میل کر رہیا ہے۔ اوہدا کزن کہندا ہے کہ میں اشتیاق نوں جا کے ملیا، اوہنوں سمجھایا بجھایا، اوہنے کہیا جی ہے سن ویڈیو لیکن میں ڈیلیٹ کر دینا واں، اج توں بعد کوئی ایسی گل نہیں ہوئے گی۔ تھوڑے دن لنگھدے نیں تے کڑی کنک والیاں گولیاں کھا کے تے خودکشی کر لیندی ہے۔ خودکشی کرن توں بعد ایتھے وی گل خاموشی ہو جاندی، لیکن ایتھے گل رکی نہیں ہے، گل اگے ودھ پئی ہے۔ مبینہ طور تے اس منڈے ملزم اشتیاق نے تدفین ہون توں بعد کڑی دی لاش کڈھ کے اوہدی بے حرمتی، یعنی اوہدے نال زیادتی کیتی ہے۔ ہن اس چیز دے کئی پہلو نیں۔ کجھ لوک ایہہ کہندے نیں کہ کڑی منڈا اک دوجے نوں پسند کردے سن، اس واسطے منڈے والیاں رشتہ منگیا، لیکن جیہڑے بچی والے نیں اوہناں رشتہ دین توں انکار کر دتا۔ انکار دے نتیجے دے وچ بچی نے خودکشی کر لئی۔ اک پہلو تے ایہہ وے۔ دوجا پہلو ایہہ وے کہ جے ایہی گل سچ اے، ٹھیک اے، کڑی نے خودکشی کر لئی، من لیا، اس منڈے نال محبت کردی ہوئے گی، گھردیاں رشتہ نہیں دتا، اوہنے خودکشی کر لئی۔ لیکن جیہڑا اگلا واقعہ ہے اوہ بڑا سنگین ہے۔ محبت کرن والے تے اک دوجے دا خیال کردے نیں، محبت کرن والے تے اک دوجے دی غیرت دا جنازہ نہیں کڈھدے، بلکہ پردے پاندے نیں اک دوجے دے اتے۔ لیکن ایہہ کس قسم دی محبت کردا سی کہ جنہے مرن توں بعد وی اوہنوں نہیں بخشیا؟ اوہدی لاش کڈھ کے تے اوہدے نال بے حرمتی کیتی اے لاش دی اور اس ڈیڈ باڈی نال زیادتی کیتی اے۔ اس وقوعے دا مقدمہ درج ہو چکیا اے، ملزم تاحال فرار اے۔ اسیں گزارش کراں گے نوجوان نسل اگے کہ خدارا انج دی بے راہ روی توں بچو۔ رشتے اوہی نیں جیہڑے تہاڈے نال جمے ہوئے نیں۔ دوجا کوئی رشتہ جنی وی تہانوں محبت جتاندا اے پیا، اوہدے پچھے محبت نہیں، اوہدے پچھے کوئی نہ کوئی ہوس ہوئے گی۔ رب دا واسطہ جے، اپنے جنہاں تہانوں جمیا اے، تسیں کدی ایہہ سوچیا وے کہ جیہڑی ماں نے تہانوں جمیا اے تے پالیا اے، ایہہ ہن بچی یتیم سی، ایہدا والد فوت ہو چکیا سی، ایہدے فوت ہون توں بعد کجھ مہینیاں بعد ایہہ بچی پیدا ہوئی اے، یعنی ایہنے والد نوں نہیں ویکھیا ہویا تے ماں نے خورے کیویں کر کے اس بچی نوں پالیا تے وڈیاں کیتا ہوئے گا۔ اور وڈے ہون توں بعد انجام کی ہویا اے؟ اوہ ایہہ ہویا اے کہ والدہ وی روئی جا رہی اے تے سارے گھر دے روئی جا رہے نیں تے اوہ اگلی دنیا چ اپڑ چکی اے۔